والدین گھر بیٹھ کے ٹچ موبائل دے ہوتے گانے بجانے سن دیں یا ڈرامے دے دیں یا فلمیں دے دیں، یعنی اس طرح کا گھر کے اندر ماحول بنے ہیں یا گھر کے اندر کیبل ٹی وی نہیں رہتی ہے، اس کے اوپر گندے اشعار گندے گانے گندے فلمیں چلایا ملیں، یعنی اگر والدین نے نہ لائے کہ اولاد بھی وہ گند دے دیے، وہ تمام تر معاملات وہ سب کچھ دے دیے تا بل اولاد کے اندر بھی وہ چیز آندی ہے، یعنی اولاد بھی وہ چیز کے وچ بنن دی کوشش کریں دی ہے تے کتنا سونا وہ گھر ہو سی، وہ گھر دی شان کتنی اعلیٰ ہو سی جس گھر کے اندر صبح کو نماز واسطے ہر بچہ ہر چھوٹا نماز پڑھتا پیا ہوگے تے نماز تو بعد ہر بندہ سورۃ یاسین کی تلاوت کیا کرے، یعنی کتنا خوش نصیب ہے وہ گھر، اس گھر کے اندر اللہ پاک کا برکتہ ترام دا نزول کتنا ہو سی، جس گھر کے اندر بڑے بھی نمازی ہوں میں تے بچے بھی نمازی ہوں میں۔ آج اگر یاد رکھے نوجوان نسل اگر نماز تو آ رہی ہے، دین تو آ رہی ہے، قرآن تو آ رہی ہے، یعنی انہاں کو ہر گلوکار کی ایکٹنگ کا معلوم ہے، ہر گلوکار کا سٹائل کا معلوم ہے، اس کے بال کیوں جان وہ کپڑے کیسے پہنے انہاں دا دوران دا سٹائل کیا ہے، ساری اولادہ کو وہ تو سب کچھ یاد ہے، اگر نہیں یاد تے رب دا قرآن نہیں یاد، یعنی سارے واسطے لمحہ فکریہ ہے جو اولاد کو ہر چیز سکھائیے لیکن نماز نہیں سکھائی، تو ہر انسان ہر مسلمان کو چاہیے کہ اپنی اولاد کو نمازی بناوے، اپنے اولادہ کو نمازہ دا حکم دے تاکہ دنیا دے وچ رہے بل بھی اللہ پاک دی رحمت دے وچ رہے، قبر دے وچ ٹر ونجے بل بھی نیک اولاد دی وجہ تو ان کو صدقے دا ثواب ملتا ہے، یعنی کتنا اعلیٰ کم ہے اگر اولاد کو نمازی بناوے سو، اگر اولاد کو نیک کم دے لاوے سو تو بل کتنا اعلیٰ کم ہے جو دنیا دے وچ بھی بندے کو رحمتاں دی برسات ملی ہے، آخرت دے وچ بھی ان کو بعد رحمتاں دی برسات ملتی ہے۔ بے نمازی دا انجام کیا ہے؟ آخر ہر چیز دے وچ کوئی نہ کوئی فائدہ ہوں دے تو کوئی نہ کوئی نقصان ہوں دے، رب کریم نے جو آخر نماز دا حکم ارشاد فرمائے، نماز دا حکم دیتے، آخر اس کے اندر بھی تک سارے کی دے فائدہ ہے کہ جڑے لوگ نماز نہیں پڑھتے، جڑے نماز دے نیڑے نہیں رہتے، یعنی بچے تا دور دی گال ہے، بڑے بھی نماز نہیں پڑھتے، اگر اذان سن کے بل بھی دل دے وچ خیال نہیں آتا جو نماز پڑھو، فتاوا تاتا خارندیہ کے اندر آپ لکھ دیں جو جڑا بندہ نماز چھوڑ دے یعنی نماز مس پڑی بل اون نماز کو قضا کرن دی نیت بھی نسل کی، یعنی ایک دا یہ گناہ کیتے سی نماز چھوڑ دیتے سی، نماز ترک کیتے سی بل اون نماز کو قضا کرن دی اس کے دل دے اندر نیت بھی کوئی نہیں، یعنی چھوڑی سی والے نیت ہو گیا یار ہون چھٹ گئے والی دی قضا کرے سا، یہ نیت بھی نسل کی رب تعالیٰ دے عذاب کلو بھی نہیں ڈریا تو آپ فرمائیں وہ شخص کافر ہے، اللہ اکبر، وہ شخص کفر دے دائرے دے اندر داخل تھی میں دے، یہ نماز چھوڑن دو بعد قضا دی نیت بھی نس کی تھی، رب کریم دے عذاب کلو بھی نہیں ڈریا تو وہ شخص کافر ہے۔ آپ فرمائیں کریم آقا صلی اللہ علیہ وسلم دا فرمان یا نشان ہے، حضور نے فرمایا جیڑا بندہ نماز چھوڑ دے دے رب کریم ان بندے کو ترائے مصیبتاں دے اندر مبتلا فرمائے دے، ترائے بیماریاں دے اندر ترائے تکلیفوں دے اندر رب کریم ان بندے کو پکڑے دے جڑا نماز پڑھنا چھوڑ دے۔ حضور نے فرمائے رب کریم کو پہلی مصیبت پہلی تکلیف اس کے اندر مبتلا فرمائے دے جو اس کے چہرے بعد نور ختم فرما دے دے، اس کے چہرے کا نور اڑا دیں دے۔ دوجا کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا رب کریم کو یہ سزا دیں دے جو مرن دے ٹائم ان دی زبان لڑ کھڑا ہوئے سی، ان دی زبان لڑ کھڑا ہوئے سی، یعنی بڑیا بے نمازی ہیں زندگی یزید علی گزاری ہے تے حسین علی موت چاہنا ہے طول نماز پڑھنی پوسی، اپنے آپ کو نمازی بڑھانا پوسی، مسجد محراب و منبر دے ہوتے آگے اپنی جبین نیاز جھکاوڑی پوسی، بال وان کے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمائے زبان دے ہوتے کلمہ جاری تھی سی، کریم آقا صلی اللہ علیہ وسلم فرمائے تریجی سزا پورا بھی دی سی جو اس کی زبان دے ہوتے کلمہ شہادت جاری نہ تھی سی، اس کا خاتمہ کلمہ شہادت بغیر ہو سی، یعنی بے ایمان بہت مرسی۔ یہ ہے کہ حدیث پاک دے ہوتے اگر تو تے میں غور کر گنو جڑے لوگ نمازاں چھوڑ دینے
والوں کو قضا کرن دی نیت بھی نہیں کریں دے کیا انہیں کو رب دا ڈر کوئی نہیں رب دا دل دے وچ خوف کوئی نہیں کہ رب کریم نے کیا اعلان فرمائی فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا رب کریم نے فرمائے جڑے لوگ انہاں دے پیچھے آئے یعنی انہاں دے خلیفے بنے انہاں نے نمازاں نوں چھوڑ دتے رب کریم انہاں کو سزا اے دیسی جو انہاں کو جہنم دی وادی غش دے وچ سٹ دیسی یعنی اتنی بڑی سزا ہے انہاں لوگاں واسطے جڑے نماز چھوڑ دے کیوں نماز دا خیال نہیں آندا کیوں نماز دا خیال نہیں کریں دے حضرت سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی آپ نے اس غش وادی جڑی جہنم دے وچ وادی ایک صحیح تفصیل فرمائیے یعنی ایک کھول کے امت مصطفیٰ نو دسائیے جو اس وادی غش دے اندر کیڑے کیڑے لوگ ویسن کیڑے کیڑے لوگاں کو رب کریم اس وادی غش دا جہنم دا بارن بنے سی کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمینے وادی غش دے اندر پہلے اس شخص نو سٹاوے سی جڑا زنا دا عادی ہے اللہ اکبر زنا دا عادی ہے جب اس دے اوتے مصر رہ گئے اس دے اوتے ٹکیا رہ گئے اس دے اوتے ڈٹا رہ گئے گناہ تھی گئے لیکن ول بھی اس نے توبہ نہیں کی تھی زنا دے وچ زندگی گزاری ہے بدکاریاں دے وچ زندگی گزاری ہے رب کریم قیامت لینے وار اس بندے نو اس جہنم دی وادی غش دے اندر سٹا سی دوجا وہ انسان جڑا دنیا دے اوپر رہ کے سود خوریاں کریندا رہ گئے او کو بھی رب کریم اس جہنم دی وادی غش دے اندر سٹے سی تیجا وہ انسان جے شراب خور ہے شراب پیندا ہے شراب دے اوتے مصر تے ڈٹا رہ گئے رب کریم او بندے کو بھی اس وادی غش دے وچ سٹے سی کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلام فرمانے چوتھا او بندہ جڑا والدین دا نافرمان ہے اللہ اکبر کبیرہ دنیا دے وچ رہ کے والدین کو ستائے سی انہیں کو تکلیفہ دے اندر آزمائش دے اندر امتحان دے اندر مبتلا کر سکے سی رب کریم دے اس فرمان تو بھی نہیں مل رہا اُفِّم وَلَا تَنْهَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا کہ رب کریم نے کیا فرمائے والدین کو اف تک بھی نہ آکی اف تک بھی نہ آکی لیکن آج نوجوان جڑا 4 جماعتاں کیا پڑھ پائے والدین کو آدھے اپا تے کو تا علامت لگا نہیں آندا دیکھو تا تمیز کوئی نہیں لہذا بڑے لوگوں دے وچ گیا کر تو پیچھو ٹرا کر اگو الوے سامنے آپ کوئی الویندہ پہ حضرت سے ابو تھے کھڑن کیونکہ والدین نے رکھی سکی کھا دیئے اگرچہ پیران دے وچ جتی کا نہیں سر دے ہوتے من دے ٹوکرے چاہتے نے مزدوریاں کی کرنے سے دوچھا دے اگو ہاتھ پھیلا سی اپنے ہاتھاں دے تارے تھی کر تمام تر معاملات دے اندر اپنے آپ کو مبتلا کر کے اس نے اولاد کو پڑھائے اس نے اولاد نو پڑھائے اولاد نو تعلیم دیتی ہے اولاد نو ایک اعلیٰ عہدہ نبھائے یعنی اعلیٰ عہدے کے بننے کے باوجود بھی اگر تیرے اندر انسانیت نہیں ہے اگر تو انسان نہ بن سکیا یاد رکھیں پہلے لوگ تعلیم حاصل کرنے ہیں شعور واسطے کس واسطے شعور واسطے یہ اولاد کو کیوں پڑھنے نہ پائیں پڑھے جاتا پیا کہ کوئی شعور آسی کوئی بڑے چھوٹے دی تمیز ہو سی کوئی ادب اور احترام ہو سی کوئی بولن دا سلیقہ آوے سی لوگوں دے وچ رہن دا ایک طریقہ آوے سی ایک پتہ ہو سی بڑے دا کیویں ادب کرنے چھوٹے نال کیویں شفقت دے نال پیش آونے اگر آج اولاد کو اگر پڑھایا میں دے شعور واسطے نہیں بلکہ دولت واسطے پڑھایا دولت واسطے پڑھایا میں یعنی ہر والے کی ایک خواہش ہونی ہے پوتر کو پڑھے گا کہ ایک ڈاکٹر بنے سا ایک انجینئر بنے سا ایک کئی عہدے دوتے بن کے ملے سا اگر ایک خواہش رکھ کے پڑھائے سی تمال جس ٹائم کو پڑھ کے آندے او اومے ہی ہوندے جی میں ان کی سوچ ہوئی ہے یعنی اس کے اندر انسانیت نہیں ہوتی اگر انہیں دے اندر انسانیت ہو گیا تو آج اپنے ہسپتالوں کے حال دیکھ گنو اپنے کورٹ کچہری کے حال دیکھ گنو اتنا کیا کچھ معاملات چل دے پانے کیا وہ گھر کے اندر حلال کھیل کے آنے جے غریبہ دا خون چوسن ساری نمہار بائے کے رشوت دا کاروبار رشوت دا دھندہ چلامن ایک اعلیٰ عہدے داران تو گھر کے کانسٹیبل تک تمام دے تمام لوگ اگر رشوت دے اندر لگے ہوئے جڑا گھر دے اندر حرام کھڑا کریں دے تے سوچ اے رکھ لے اولاد نیک سالے فرما بردار بن سی کہوں دی بھول لے
ہوندی بھولے جڑا بندہ اورات کو حرام کھواوے یعنی سود خوری شراب خوری دے وچوں شراباں دے وچوں رشوت دے وچوں پیسہ کما کے اولاد نو کھواوے تے آکھے اولاد نے ایک مرضی کدی ہو نہیں سکدا لہذا کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا چوتھا وہ انسان جڑا والدین دا نافرمان ہے او کو بھی رب کریم جہنم دی وادی غش دے اندر سٹے سی پنجواں وہ انسان جڑا بے نمازی ہے نماز نہیں پڑھتا اس بندے نو اس جہنم دی وادی غش دے اندر سٹ دیتا ویسے حضرت سیدنا مفتی امجد الیزوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے مزید اس وادی غش دی وضاحت فرمائی ہے تفسیر فرمائی ہے مزید آپ نے کھول کے دسائے جو لوگو محبوب دے غلامو سنو جس وادی غش دا اس آیت مبارکہ کے اندر رب کریم نے تذکرہ فرمائے اس وادی غش کو کری ہلکا نہ گنائے انہاں سن کے کنا دے وچ کوڑے نہ دیوائے سن کے چپ نہ کر ونجائے اگر اس وادی غش دا تذکرہ سن کے دے تول گھر ون کے جتنا نمازاں چھوڑی بتاؤں میں انہاں دی توبہ کر کے قضا کرنا شروع کر دیوائے یعنی آپ نے اس کی مزید وضاحت فرمائی مفتی امجد الیزوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرمائیں غش جہنم دے اندر ایک وادی اس دے اندر ایک کھوہ ہے جیدہ نائے ہب ہب جیدہ نائے ہب ہب یعنی اس دے اندر ایک کھوہ ہے جس ٹائم یہ وادی جہنم تھوڑی جی بچڑ پوندی ہے رب کریم اس ہب ہب دے کنویں دے وچوں اگ کڈھیں دے جیدہ نال بلے پوری جہنم گرم تھی ویندی اے او وادی غش آپ نے فرمایا جائز طور کرو پوری جہنم پناہ منگ دیئے پوری جہنم جس وادی غش کو پناہ منگ دیئے رب کریمہ ساکو اس وادی غش کو بچاوی محفوظ فرماوی سید عالم نور عالم صلی اللہ علیہ وسلم کے غلاموں بے نمازی کو سود خور کو شرابی کو زانی کو والدین دے نافرمان کو اس وادی غش دے میں سٹ دیتا بیسی اللہ اکبر کبیرہ تیرے تو میرے جسم کتنا نرم و نازک ہے ایک دنیا دی آگ بھی برداشت نہ کر سکتے ایک دنیا دی آگ برداشت نہیں تھی ساری کو ہاتھ کو سیک آپ ہوئے تاسا کتنی دیر حکم ملیندے رہے بنے ہیں تا اس منظر نو یاد کر جس ٹائم بے نمازی نو شراب خور نو زانی نو والدین دے نافرمان نو اس وادی غش دی اندر سٹ دیتا ویسی جس دی گرمی کو لو جہنم دی پناہ منگ دیئے اللہ اکبر کبیرہ یعنی اگر تو تے میں سوچوں تا بے نمازی واسطے اے حدیث پاک سن کے اس وادی غش دی تفسیر سن کے بھی اگر اس کے دل دے اندر رب کریم دا خوف پیدا نہیں ہویا بل بھی اگر وہ سوچی بیٹھے جو میں نماز نہ پڑھ سا تول کو چاہیے اپنی قسمت دے اوتے روے اپنی قسمت دے اوتے روے جڑا نماز نہیں پڑھتا کریم آقا صلی اللہ علیہ وسلم کریم آقا صلی اللہ علیہ وسلم دا فرمان علی شان ہے حضور نے فرمایا جڑے بندے نے ایک وقت دی نماز چھوڑ دی تھی یاد رکھیں کتنے دی ایک وقت دی جس نے حضور فرمایا نماز چھوڑ دی تھی اس نے اپنے آپ کو بغیر چھری دے ذبح کر چھوڑے اللہ اکبر ایک وقت دی نماز چھوڑی تھی اپنے آپ کو بغیر چھری دے ذبح کر چھوڑے تھی جس نے 2 ٹائم دی نماز چھوڑی ہے حضور سید عالم جان عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس نے اپنے آپ کو رب کریم دی رحمت کو دور کر چھوڑے اللہ اکبر کتنا ہی ہو بدبخت انسان ہے جڑا رب کریم دی رحمت کو دور ہو گئے جڑا رب کریم دی رحمت کو دور ہوئے حضور سید عالم جان عالم صلی اللہ علیہ وسلم نے فرمائے جڑے بندے نے 3 ٹائم دی نماز چھوڑی ہے وہ بندہ جڑا 5 ٹائم نماز نہیں پڑھتا نا وہ کو چاہیے یہ حدیث دے ایک لفظ کو اپنے دل دی تختی تے لگ گئی جڑا 1 ٹائم بھی نماز نہیں پڑھتا یعنی 1 ٹائم نماز چھوڑی تھی اس نے اپنے آپ کو بغیر چھوڑی کے ذبح کر چھوڑے جس نے 2 ٹائم دی نماز چھوڑی ہے اس نے اپنے آپ کو رب کریم دی رحمت کو دور کر چھوڑے حضور فرمائے جڑے بندے نے 3 ٹائم دی نماز چھوڑی ہے اس نے اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی قبر انور دے اندر حضور دی روح نو تکلیف دیتی ہے اللہ اکبر تکلیف دیتی ہے اس نے جڑے اس نے 3 ٹائم دی نماز چھوڑی ہے کیونکہ حضور نے فرمایا نماز میرے آنکھاں دی ٹھنڈا کے یعنی میرے غلام نماز پڑھ دیں میرے آنکھاں کو سرور مل دے میرے آنکھاں ٹھنڈا تھی دیں یعنی حضور دے غلام دے حضور دی بارگاہ دے وچ اعمال ونجن تے لکھیا پیا ہوئے اے بے نمازی ہے نماز نہیں پڑھتا اے قرآن
نہیں پڑھتا، ذکر و اذکار نہیں کریندا، شراباں تے ہوٹلاں تے میخانے دے وچ اس دی زندگی گزری ہے، پوری زندگی اس نے چوک چوراہے دے اوتے گزار دیتی ہے، ادھی ادھی رات تک بیٹھک دے اوتے بیٹھ کے گزار دیتی ہے، لیکن تھوڑے اس محبوب تھوڑے اس غلام نے نماز نہیں پڑھی تو سوچ حضور کے دل دے اوتے کیا گزرتی ہے اس سے۔ تو حضور نے فرمایا جس نے ترائے ٹائم دی نماز چھوڑ دیتی ہے اس نے اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم کو انہاں دی قبر انور دے اندر تکلیف دیتی ہے۔ حضور علیہ السلام دا دل دکھائے سی ایسے بدبخت کو دنیا دے وچ رامن دا کوئی حق نہیں جڑا زندہ ہوئے میرے محبوب دی جان انور کو دکھاوے یا حضور علیہ السلام کو پردہ فرماون تو بعد حضور علیہ السلام کو تکلیف دے، یعنی سڑاؤں اپنے آپ کو حضور دے غلام تے دکھاؤں حضور علیہ السلام دا دل حضور علیہ السلام کو تکلیف کے اندر مبتلا کرو، تمہارا غلام کوئی نہیں کھاتی، حضور دا غلام ہے، اگر نمازہ نہیں پڑھتا تو آج سچے دل دے اندر توبہ کر، اپنی مساجد کو آباد کر، رب کریم دی بارگاہ دے وچ وان کے توبہ کر تاکہ رب بھی راضی تھی رہے، اس کا محبوب بھی راضی تھی رہے۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمائے جڑے بندے نے 4 ٹائم دی نماز چھوڑ دیتی ہے، کتنے دی؟ 4 ٹائم دی، یاد رکھیں 4 والا نقطہ، کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمائے جڑے بندے نے 4 ٹائم دی نماز چھوڑ دیتی ہے اس نے بارے رب کریم فرمیندے ندا فرمیندے غضب دے نال فرمیندے رب کریم فرمیندے میرے آسمان تے زمین کو نکل بن، میں تیرے کو بیزار ہوں، تو میرے سوا کی اپنا میاں بن کے خدا تلاش کر، اللہ اکبر کبیرہ۔ یعنی اے اس بندے نو سزا دیتی ویندی ہے جڑا بندہ دنیا دے اندر رہ کے نماز نہیں پڑھتا، جڑا دنیا دے اندر نماز نہیں پڑھتا۔ حضرت سیدنا امام سیرین رحمت اللہ تعالی علیہ آپ فرمائیں اگر میں کو اختیار لیتا بنے جو ابن سیرین 2 رکعات گننا چاہنا ہے یا جنت گننا چاہنا ہے، توجہ کریں اللہ دے نیک بزرگاں دا عقیدہ اور عمل کس طرح دا ہے، تو تے میں اج انہاں دے یاداں بھی بناؤں، انہاں دے نام دے لنگر بھی پکاؤں، لیٹنگ بھی کروں، تمام تر معاملات کروں، بل بھی نماز نہ پڑھوں، تول انہاں چیزاں دا کوئی فائدہ نہیں۔ اس سٹیج تو آواز آنی چاہیے جو جیڑا بے نمازی ہے نمازی بنے، جے کو قرآن نہیں آندا قرآن پڑھے، جے کو کلمہ نہیں آندا وہ کلمہ سدھا کرے، جے کو اذان نہیں آندی اذان سدھی کرے، یعنی دین دے جتنے بھی ضروریات کے مسائل ہر مسلمان دا سکھنا ضروری ہے۔ یاد رکھیں اتنا تا دنیا دے اندر ہیلے بہانے چل رہے ہیں، مولی صاحب کہ آپ نماز پڑھتے ہیں ساری کپڑے خراب ہوئے خراب ہے، نماز دی حالت اچھوئے ہیں کیونکہ سارے نماز کام کرنے ہیں، کپڑے ٹھیک ہوندے گئے، اوے کپڑے شادی ہوئے ٹھیک ہونے، عرس ہوئے ٹھیک ہونے، کتنے دعوت ہوئے والے ٹھیک ہونے، اگر نہیں ٹھیک تو نماز واسطے نہیں ٹھیک، کیونکہ یہ دل دی کوٹڑی خراب ہو سی، اس دے اندر میل کچیل ہو سی، تول دیکھو مسجد دے وچ کیویں مزہ سی، مسجد دے وچ کیویں چاسا سی دیکھو۔ حضور نے فرمایا رب کریم دی پسندیدہ جگہ دے وچوں جڑی پسندیدہ جگہ ہے دنیا دے اوتے او مسجد ہے، یعنی رب کریم کو جڑی پسند ہے۔ اس واسطے ابن سیرین فرمائیں اگر میں کوئی اختیار دیتا ہوں ابن سیرین 2 رکعات نماز پڑھ سے یا جنت گن سے، تو آپ نے فرمایا میں 2 رکعات پڑھن کو اختیار کرے سے۔ اللہ اکبر کبیرہ۔ کیوں ابن سیرین؟ اساں تے جنت دے طلبگار ہیں، نماز پڑھ دے ہیں جنت واسطے، سب کچھ کرنے ہیں جنت واسطے، لیکن دعا دیں میں 2 رکعات بھی اختیار کرے سا، 2 رکعاتاں کو جنت ہوتے ترجیح دے سا۔ آخر وجہ کیا ہے؟ ابن سیرین رحمت اللہ تعالی علیہ آپ نے بڑا پیارا جملہ ارشاد فرمائے، حضور دا غلامہ دل دی تختی تے لکھ کے بنی، آپ نے فرمایا جڑی 2 رکعات ہے نا اس کے اندر میرے رب دی رضا ہے، تے جڑی جنت ہے اس کے اندر میری نفس دی رضا ہے، یعنی 2 رکعات پڑھ سا میرا رب خوش دی سی، اگر جنت جویسا دوال میرا نفس خوش دی سی، اس واسطے رب دی رضا کو اپنی رضا دیتے میں ترجیح دے سی۔ اگر اس چیز دے نال بھی حالی بھی کہیں دے دل دے اندر نماز دی محبت دے شوق پیدا نہیں کیا تو محبوب دا غلامہ حضور علیہ السلام اور اس کے رب دی بارگاہ دے سچے پکے دل نال توبہ کر بن کے رب دی بارگاہ دے اندر جبین نیاز جھکا دے، جڑا اس دی راہ دے ہوتے آمین دے اس دی بارگاہ دے ہوتے سجدہ جا کریں گے، توبہ جا کریں گے، رب کریم پہلے دے گناہ معاف فرما چھوڑیں گے۔ اس واسطے اگر بے نمازی ہیں گھر والے بے نمازی ہیں تو سارے کو نمازی بنا، خود بھی نمازی بن۔ یعنی امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے کربلا دے اندر یہ پیغام دیتا ہے ہر چیز دے ہوتے سمجھوتا کرے میرے نانے دے غلاموں وال بھی نماز نہ چھڑائے، یعنی جان دینی ہوئے پیش کر دی گئے نماز نہ چھڑائے۔